پریت پا لئی۔ پریت پا لئی جس تیری نال شیشے دی۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ واہ، واہ۔ یار جے لڑ پونا ہے تاں توڑ آ کے مناون دی کیہڑی لوڑ آ؟ جداں رونا روندا رہیاں، ہساون دی کیہڑی لوڑ آ؟ میری اکھیاں جو نہ قابل ملاون دی کیہڑی لوڑ آ؟ انجے باغی دا، میری اکھیاں جو نہ قابل ملاون دی کیہڑی لوڑ آ؟ میری روزی میرا کاسا بناون دی کیہڑی لوڑ آ؟ انجے اعلان جنگ کر کے مرا تنویر چھوڑو آ، میرے دشمن دا ہتھ نپ کے وکھاون۔ کیا بات! واہ، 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 واہ۔ واہ بھائی واہ، کیا بات۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ یار کل کہیں دی جفاواں نوں وفاواں قتل کیتا اے۔ واہ، واہ، واہ۔ کل کہیں دی جفاواں نوں وفاواں قتل کیتا اے۔ بے قابو ہوئی ہنج نوں چاہاواں قتل کیتا اے۔ اور نگاہاں نوں کسے دیاں نگاہاں قتل کیتا اے۔ تھکے ہاریاں جیہدے لئیاں پناہواں قتل کیتا اے۔ جیہڑے من کے خاکی پتلے رہیا تنویر نت جھکدا، اوہنوں اوہدے خدا وسرے خداواں قتل کیتا اے۔ واہ بھائی واہ، واہ تنویر واہ، کیا بات۔ ارشاد۔ دل کوئی نہ پھریا، واہ بھائی واہ۔ منگیا سہی۔ واہ۔ واہ واہ، واہ واہ۔ ہووے ہا سجناں دی ٹولی۔ واہ۔ ہووے ہا سجناں دی ٹولی۔ واہ واہ۔ یار جیہڑے نال رلا کے کھیڈن ہا نت ہار کبوتر ڈولی۔ واہ، واہ، واہ۔ ہائے ہائے۔ واہ پروانہ واہ، حیاتی ہوندی۔ واہ۔ یار بھائی جیہڑے نال رلا کے کھیڈن نت ہار کبوتر۔ تے ہتھ جوڑ کے سانگاں بکن دی گل جداں میں تنویر پھرولی۔ ہاں۔ سر ہاں تے سٹ کے بک بڑوی روندی رہی پر منہ نہ بولی۔ ہائے ہائے، واہ واہ۔ ہائے ہائے، واہ۔ واہ۔ نازش کائی نہ میری پہچان ہوسی، میں کون ٹھیک ہاں تے کیہڑا ٹھیک ہاں۔ واہ جی واہ۔ واہ واہ۔ واہ تنویر واہ۔ پٹ چولا میں کملا ٹھیک ہاں تے بالاں کیتے بکھیڑا ٹھیک ہاں۔ واہ، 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 واہ۔ نازش میں کہیں کمینے دی سوچ نہیں ہاں۔ واہ، واہ، واہ بھائی واہ۔ میں کہیں کمینے دی سوچ نہیں ہاں۔ ہاں ماں اپنی دا دس سارا ضمیر وچ آں، جے چنگا بننا تاں معاف کرنا، میں بھیڑا ٹھیک ہاں۔ واہ، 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 واہ۔ کیا بڑے بھوک رج تاں بس میرے مالک دے، کدے گھٹ کے ماری نہیں گیا۔ بھلا اس کدے وی فاقے اگدوں میری اج تائیں ہاری نہیں گیا۔ او دوآ ناں میرے مذہب دا غیرت بندا ہے۔ تنویر بیماری نہیں۔ پاٹا چولا شاہی پوشاک میں جاتا ہے، کدے زر توں واری نہیں گیا۔ شاباش، شاباش، شاباش۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ غزل دے دو شعر۔ پنج ست ہور کٹھے پڑھ چھوڑنا، مڑ وکھری ویڈیو۔ دو ویس نہیں۔ پتھراں پریت پا لئی۔ واہ، واہ۔ چلو، کل اک مخلص پتھراں پریت پا لئی۔ جداں واقف ہی کوئی نہیں اس توں تے کیہڑا رولا۔ پتھراں پریت پا لئی، جس دے نال شیشے دے۔ شاباش، واہ، واہ۔ میری وی سوچ بن گئی آپے خیال شیشے دے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ ویکھیں اج دا شیشہ۔ پگڑی دا وارث ہے یا وت اے منحوس دی۔ واہ واہ۔ اللہ دے راز جاندا ہے، کیڈے نیں کمال شیشے دے۔ واہ واہ۔ آخری شعر۔ امیراں دے ہتھ کپیندے تنویر ہوندا ہے جتاں، غریباں دے سر تے لیندا اللہ جے وال۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، کیا بات۔ امیراں دے ہتھ کپیندے، غریباں دے سر تے لیندا اللہ جے وال۔ واہ، کیا بات ہے۔ پیر سید رزاق شاہ صاحب خانیوال کہ لکھے ٹھیک ہے نی کاتب زندگی دا، بھاویں لکھے آئی الف یا بے لکھے آئی۔ واہ واہ، واہ واہ۔ اتوں اڈی ہوئی جھولی صرف دعائیں اچ، پائے ہنجواں نال چا بے لکھے آئی۔ شاباش۔ اوئے بھکھ رج نہ مرن تے جیون دس، تنویر دا مالک کے لکھے آئی، ہکو دس چا لفظ منیون لکھے آئی، باقی کجھ نہ پچھدا کے۔ ہائے ہائے۔